ہن توجہ کریا جے تسی اللہ دے گلے ہوئے ہو گوڈے چھڑ کے سبحان اللہ بولیا جے اس جملے تے جے تسی اللہ دے گلے ہوئے ہو بد مٹھ وچ کی ہے اللہ دا گلیا اگے آندا چوں خبرداری دے راز آسماں کیونکہ اللہ دا گلیا ہویا ہوندا ہوئے جیڑا بیٹھا زمین تے ہوئے تے خبراں عرشاں دیاں دے چھڑدا میرے نبی نے آپ نے توجہ فرمائی حضور فرمایا میں دساں یا مٹھی والی شے بولے اوئے اے اس نبی دا ذکر ہے جدا نام لیا پتھرا کلمہ پڑھیا اوئے جدے نام تے پتھرا کلمہ پڑھیا حضور فرمایا میں بولنا یہ مٹھی والی شے بولے اوسا کیا کیویں بولے گی انج ہاتھ وچ روڑے نے میرے نبی نے تبسم فرمایا اشارہ فرمایا حضور نے جیسے لے اشارہ فرمایا تے پتھر بھی کلمہ پڑھن لگ پیا آؤ مسلمان بھائیو توجہ فرمایا جے ذرا اللہ نے قرآن وچ بیان فرمایا قد جاءکم رسولنا اللہ دا گھلیا ہویا ہوندا ہوئے جڑا بیٹھا زمین تے ہوئے تے خبراں آسماناں دیاں دے چھڑ دے اے او نبی ہے اگر پتھراں ولے بھی اشارہ کرے گا پتھر بھی میرے نبی دا کلمہ پڑھن لگ پین گے اسی بھی حضور دی آمد تے ذکر کر کے گلی گلی نگر نگر ہر پاسے آنے آ تیرا کھاواں یا رسول اللہ تیرا کھاواں رہے گی گاواں یا رسول اللہ مل کے ذرا یار حضور کا کھانے حضور دے گیت گانے نے تیرا کھاواں رہے گی گاواں مسلمان بھائیو اے اللہ کا حبیب تشریف لے کے آیا ہے ہدایت نال کائنات وچ بہار آ گئی ہدایت نال بے سہارے نو سہارا ملیا بے چارے نو چارہ ملیا اساں گناہگاراں نو حضور دا سہارا ملیا ہے اساں گناہگاراں نو حضور دا آؤ ذرا توجہ کرو آج محمد کاشف نے دیندے سنگیاں نے محفل کرائی ہے بعض سنگیاں دے ہیں حضور دے صحابہ کیتی ازی کیوں محفل کرائی ہے حضور دی آمد دی خوشی دے اندر سرکار دی آمد دی حالے تو آڈی یارو توجہ نہیں کچھ خطاب کرن دے عذاب ہوندے نے کچھ خطاب سنن دے عذاب ہوندے نے مہربانی کرو بھائی جی جنہ گوڑے کھڑے کیتے نے تھلے کر کے توجہ نال سماعت فرماؤ ذرا یہ کیا حضور دے صحابہ تو ثابت ہے کہ نہیں بعض بیلی سوال کر دینے جی کیا نبی دے صحابہ کیتا میں وغانا ہوا میرے نبی دے صحابہ کیتا اے سنیاں دی کتاب چو نہیں بلکہ دیوبندیاں دا پیر عبدالحق الہبادی الدر المنظم دے وچ لکھدا ہے آندہ میرے نبی بیٹھے نے اس حدیث دے راوی نے حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں حضور دی بارگاہ چی حاضر ہویا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اپنے آستانے تے موجود نے تے میں جدو حاضر ہویا نا سرکار نے فرمایا صحابہ اٹھو الہ بیت عامر الانصاری چلو چلیے عامر انصاری دے ویڑے چلو چلیے عامر انصاری دے گھر ہن ویکھو نا ذرا حضور فرمایا تھے میرے نبی اٹھے حضور جا رہے ہیں حضرت ابو دردہ فرمان دیں میں بھی سرکار دے نال ہاں چل دے جیسے لے حضرت ابو دردہ فرمان دیں حضرت عامر انصاری دے بوئے تے آئے نا اسی کی ویکھیا حضرت عامر انصاری دے گھر وچوں آوازاں آ رہی ہیں میرے نبی دا حسن کیا بات ہے میرے نبی دی آمد کیا بات ہے سوکھا کر لئیے اندروں آوازاں آ رہی ہیں سرکار کی آمد دلدار کی آمد اچھا اے آوازاں آ رہی ہیں حضرت ابو دردہ فرماندے نے
حضرت عامر انصاری کردے کی پے نے اپنے بیلیاں نو سنگیاں نو دوستاں نو اکٹھا کر کے نا سارے نو اکٹھا کر کے گھارے چبا کے مصطفیٰ دا میلاد پڑھ دینے پے اچھا پتہ لگ گیا جے مصطفیٰ دا ذکر کرائیے نا او مدینے دا تاجدار تشریف لے کے آندہ حضور فرمایا دروازہ کھڑکاؤ حضرت ابو دردہ دروازہ کھڑکایا نا کہ حضرت عامر انصاری دا پتر باہر آیا تے حضور نو ویک کے نا تے جسم تے کب کبھی تاری ہو گئی جسم کمبل لگ پیا تے آواز دے کے آندہ بابا جی جی دی محفل تسی اندر سجا کے بیٹھے ہو نا ذرا باہر آ کے ویکھو مدینے والا آپ تشریف لے کے آیا ہے او مدینے دا تاجدار آپ تشریف لے کے آیا جدو حضرت عامر انصاری آئے نا باہر میرے نبی دے قدمہ جو بیٹھ گئے یا رسول اللہ بڑا کرم فرمایا جے یا رسول اللہ بڑی مہربانی فرمائی جے یا رسول اللہ ایک کام ٹھیک ہے نا حضور نے فرمایا کہ یا رسول اللہ سنگیاں نو اکٹھا کر کے تہاڈا میلاد کرنا پیا سنیاں دی کتاب وچ نہیں جو بندیاں دا پیر عبدالحق الہبادیاں دا جدو سرکار نے پوچھیا نا عرض کیتی یا رسول اللہ تیرے آمد تے خوشی کر رہے ہیں سونیا تیرا تذکرہ کر رہے ہیں تیری آمد تے خوشی کر رہے ہیں تیرے حسن دیاں گلاں کر رہے ہیں یا رسول اللہ کام ٹھیک ہے نا میرے نبی نے فرمایا ان اللہ فتح لک ابواب والملائکۃ کلھم یستغفرون فعلا فعلک نجاتک حضور نے فرمایا عامر انصاری محمد دی اکھ نال ویکھ اللہ نے رحمت دے بوئے تیرے واسطے کھول چھڈے نے یا رسول اللہ کام ٹھیک ہے نا میرے نبی نے فرمایا جیڑا کام تو کرنے پیا قیامت والے دن تک جیڑا جیڑا کردا رہے گا اللہ نے جیویں تینوں بخشیا ہے اللہ ایویں اودی بھی بخشش فرما دے گا آؤ مسلمان بھائیو پتہ لگ گیا حضور دا ذکر کرنا گل نہیں میرے نبی دی آمد تے خوشی کرن نال حضور راضی ہو جاندے نے اسی وی تے آنے حضور دا دامن جنوں ملیا اے دنیا وچ وی کامیاب ہے قبر وچ وی کامیاب ہے حشر والے دن وی کامیاب ہے اسی تے گلی گلی نگر نگر اکو ہی ہوکا دینے جسے مل گیا والے کا دامن اسے تو جگہ کا مل کے ذرا آخر جسے مل گیا کبھی والے کا دامن اسے تو جگہ کا خزانہ ملا ہے بلا باغ جنتی وہ کیا کرے گا مدینے میں جس کو ٹھکانہ ملا ہے نماز پڑھی جا اذان دیے جا شب و روز سجدوں پہ سجدے کیے جا نماز اسی کی اذان اسی کی جسے پنجتن کا رسول اللہ لبیک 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 اللہ برکت دے اللہ برکت دے